بیری، نماں، پپل، توت تے بوہڑ دی چھاں نہیں بھلے، وٹاں، بنے، نہر دا کنڈھا تے اج تک پنڈ دے موڑ نہیں بھلے تے اک گنیاں دی روہ نہیں بھلی تے لسیاں دے اوہ کول نہیں بھلے تے سنگھڑے ددھ دی کھیر نہیں بھلی تے گڑ دے مٹھے چول نہیں بھلے۔ جی بالکل، اسیں کجھ وی نہیں بھلے تے اسیں اپنا پنجابی پروگرام امن پنجابی ویہڑا شروع کر رہے ہاں تے جیہدے وچ تہاڈے من پسند لوکاں نوں اسیں دعوت دیاں گے تے جنہاں دے وچ کھڈاری، سیاستدان، وکیل، ماں بولی سیوک، شاعر، ادیب، سماجی کارکن، تاجر، پولیس افسر، وکیل، ڈاکٹر تے گلوکار تے ایوارڈ یافتہ پڑھاکو۔ تے گل ہووے گی میاں محمد بخش دی شاعری دی، گل ہووے گی بلھے شاہ دی، گل ہووے گی وارث شاہ دی، تے گل ہووے گی بابا فرید دے مٹھڑے بولاں دی، تے گل ہووے گی کرتا لاچا پگ لنگی، گل ہووے گی تلے دار کھسے دی، تے گل ہووے گی پنج دریاواں دی دھرتی تے، تے گل ہووے گی گبھرو جٹ جواناں دی، تے گل ہووے گی سرگی ویلے چائیں چائیں ددھ رڑکدی مٹیاراں دی، تے گل ہووے گی دریا کنڈھے وسدے عاشقاں دی، ہیر رانجھا، سسی مراد، سوہنی مہیوال، تے گل ہووے گی پینگھاں جھوٹدیاں الھڑ مٹیاراں دی۔ تے ایہہ سب کجھ تہانوں ویکھن نوں ملے گا امن پنجابی دا پروگرام امن پنجابی ویہڑے دے وچ ریاض طلعت دے نال۔